عالمین فرمایا والذی بعث فی الامیین رسولا رب فرمایا میں اور رب جس امیاں دے اندر ان پڑھاں دے اندر اپنا شان والا رسول بھیج ارے نبی بھی امی ہے جنہاں دے اندر نبی نو بھیجیا گیا او بھی امی نے جس ٹائم آدم علیہ السلام دے وال ویکھ دیا آدم علیہ السلام نو جڑی جماعت ملی ہے فرشتیاں دی جماعت جبرائیل علیہ السلام میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام اسرائیل علیہ السلام اور بڑے بڑے جلیل القدر فرشتے سامنے بیٹھے آدم علیہ السلام دی جماعت فرشتیاں دی جماعت پڑھے لکھے ہوئے علم دے مینار نے سارے فرشتے ارے علم و حکمت دے سراپا مجسمہ سارے فرشتے اے آدم علیہ السلام دی جماعت لیکن میرا نبی آوے کوئی ابو ہریرہ کوئی فاروق اعظم اونٹ چراون والا کوئی بلیاں دے نال کھیڈن والا ابو ہریرہ کوئی عبداللہ ابن مسعود ابو جہل دے بیڑ بکریاں چراون والا سارے ان پڑھ اور میرے نبی نو بھی اللہ فرمایا میرا محبوب امی ہے اور جنہ دے اندر بھیجا او بھی امی نے او بھی ان پڑھ نے لیکن میرے دوستو گل یاد رکھنا نبی دا امی ہونا اور امتی دا امی ہونا اور باقیاں نو مخلوق پڑھیں دیئے لیکن نبی اللہ دے او نمائندے نے جنہاں نو رحمان خود پڑھیں دا کیونکہ غیرت الہیہ نو ایک گوارا نہیں کہ نبی میرے ہوئے اور شاگرد کسی فرمایا وَمَا كُنْتَ تَتْلُو مِنْ قَبْلِهِ مِنْ کتاب محبوبہ تساں کوئی کتاب نہیں پڑھی وَلَا تَخُطُّهُ بِيَمِينِكَ نہ ہی اپنے دست مبارک دنال کوئی قلم اٹھا کے لکھا میرے دوستو آؤ چلیے میں قرآن و حدیث دی روشنی دے اندر بیان کرندہ دیا حدیث پاک دے اندر آندہ غار ہرا دے اندر میرے پاک نبی ڈیرہ لگایا ہویا رب دے حکم دے نال مل اللہ دے تمام فرشتیاں دا سردار سدرۃ المنتہا دا مکین شاباز سدرہ اڑان بھری تا غار ہرا دے اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہو کے ہاتھ بندہ غلام عرض کردہ یا رسول اللہ اقرا پڑھو میرا نبی خاموش جبرائیل دوسری دفعہ عرض کی تھی اقرا یا رسول اللہ پڑھو قرآن دی پہلی آیت وحی آ رہی یا رسول اللہ پڑھو میرے نبی خاموشی اختیار فرمائی ہوئی تیسری دفعہ عرض کی تھی اقرا یا رسول اللہ پڑھو میرے نبی فرمایا اے جبرائیل میں پڑھ نہیں میں پڑھانا گساخ بے ادبت ہے کہنے کہ جبرائیل
نبی دا استاد ہے. نبی دا کہ جبرائیل نبی نو پڑھان آیا, لیکن جس وقت جبرائیل بولدا اقرا تو میرے نبی جواب کی دینے, ما آنا بقارئن. کی جواب دینے, ما آنا بقارئن, میں نہیں پڑھن والا. تو ادا مطلب جڑے بد عقیدہ لوگ ان کی کر دیں کہ میں پڑھ نہیں سکدا. اور دیکھ لو عشق والیاں دے ترجمے بھی اور بددیانتاں دے بھی ترجمے کہ میں نہیں پڑھ سکدا. بیکارین اس میں فائل دسی گا جدا مانا میں پڑھن والا نہیں. جبرائیل تو ٹل لگا لے, کیوں؟ میں پڑھن نہیں, میں تو خود پڑھان واسطے آیا. اس واسطے میرے دوستو, ایک گلی گلی نگر نگر جدر جدر جاندے نے لمبے لمبے چوگے پہن کے بڑیاں بڑیاں دستاراں سجا کے ہتھاں دے اندر بڑے بڑے منکے والی تسبیحاں پھڑ کے انہاں دیاں تسبیحاں نہ ویکھیا کرو. ہر وقت قرآن دیاں تلاوتاں نہ ویکھیا کرو. ریاستاں مجاہدے لمبے لمبے چھلے نہ ویکھیا کرو. انہاں دے محراب متھیاں تے بنے ہوئے نہ ویکھیا کرو, کیونکہ اس عارفاں دے بادشاہ اس گل تو پردہ ہٹا دے. آپ فرمائنے تسبیح پھری دل نہ پھرے کی لینا تسبیح پھڑ کے علم پڑھیو ادب نہ سکھیا کی لینا علم نو پڑھ کے او چلے کٹے پر کچھ نہ کھٹیا. کی لینا چلیاں وڑ کے جاگ بنا دودھ جم دینا ہی باہو بھاویں لال ہون کڑ کڑ کے اس واسطے جتنے بھی قرآن پڑھ لیں, جتنیاں لمبیاں نمازاں پڑھ لیں, جتنے تک نبی نال پیار نہیں رب نو بھی انہاں دا اقرار نہیں. ساڑیاں نمازاں بھی تھوڑیاں, ساڑے روزے بھی تھوڑے, عبادات بھی تھوڑیاں, پر نبی نال پیار. اسی نبی دے وفادار ہاں تے رب دے سچے یار ہاں, اور جیڑا نبی نال پیار کرے گا رب ادا ہی بیڑا پار کرے گا. اسانو نہ اپنی نمازاں تے بھروسہ, نہ اپنے عملاں تے مان, کیونکہ کی پتہ کوئی وضو وچ کمی رہ گئی ہوئے, کی پتہ کپڑے دی پاکی بھی کمی رہ گئی ہوئے, کی پتہ نیت دی سچائی وچ کوئی کمی رہ گئی ہوئے, پتہ نہیں کتھے کوئی کھوٹ نکل آوے. پڑھ دیاں عرض کر دیاں مولا جیویں ٹٹی بھجی پڑیا اس سونے دا صدقہ قبول کر لے. اس واسطے میرے دوستو اساڑا صبح شام وطیرہ کی ہے, عارفاں دی بادشاہ دی زبانی میں تو ہنو عرض کرداں اسی کی کہنے بے بسم اللہ اس میں اللہ دا اے بھی گہنا بھارا ہو
نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا حد و بے حد درود نبی نو جینڈو ایڈ پسارا میں قربان تنہاں تو یا حضرت باہو جنہ ملیا نبی سہارا کہنن کہ جبرائیل نبی دا استاد آؤ پھر دیکھ دے کون کدہ استاد میرے دوستو حروف مقطعہ ہر لفظ الگ الگ جدا جدا پڑھیا جانا الف لام می ہا می عین سین قاف کاف ہا یا عین صاد اے حروف مقطعہ سب الگ الگ پڑھے جانے لیکن کوئی مائدہ لال نہ دا مانا دسے کوئی مطلب دسے ارے کوئی نہیں جان سکتا جتھے جبرائیل نہیں جان سکتا جس ٹائم حروف مقطعہ میرے پاک نبی دے کول جبرائیل امین لے کے حاضر ہوئے عرض کی تھی یا رسول اللہ الف لام میم میرے نبی فرمایا قد علم تو میں جان لیا عرض کی تھی یا رسول اللہ رب کہندہ کو میرے نبی فرمایا قد علم تو اور میں جان لیا عرض کی تھی یا رسول اللہ رب کہندہ یاسین میرا نبی فرمایا قد علم تو ہاں میں جان لیا منو پتہ جبرائیل امین علیہ السلام عرض کر دین یا رسول اللہ لا عالمو کریمہ میں تے نہیں جاندہ منو نہیں پتا ادھا مانا کیے ادھا مطلب کیے ادھا مفہوم کیے پتا چلیا جبرائیل ملک الواحی ہے اس دا کم میں قرآن لے کے نازل ہونا ادھا مانا یا خدا جانے یا مصطفیٰ جانے اگر استاد آیا تو پھر مانا کیوں نہیں جاندہ نبی کہہ رہا میں جاندہ کیوں راز و نیاز تا پہلے ہی کر کے آگے سا رموز و اسرار تے اتھے ملاقات کر کے سارے کھول کے آگے سان ادھر جس سے میں رب بھیج دا نبی کہندہ میں جان گیا میں سمجھ گیا تو یاد رکھو میرے دوستو کوئی عالم ہووے کوئی محدث ہووے کوئی مفسر ہووے انہا حروف مقطعات دا جتنا مرضی کوئی صاحب علم ہووے شیخ القرآن ہووے شیخ الحدیث ہووے دعویٰ نہیں کر سکتا کہ میں حروف مقطعات دا مانا جاندہ جتھے جبرائیل بھی نہیں پتا اتھے اور کوئی کی جانے لیکن نبی کہہ رہا میں جاندہ ہون خود دسو استاد کونے شاگرد کون ارے جبرائیل پڑھان والا نہیں
بلکہ مولانا رومی فرمینین جبرائیل کون ہے؟ آؤ لوگو میں تہنو تعارف کراواں، فرمایا جبرائیل ادنا غلام محمد آس۔ فرمایا جبرائیل دی شان یہ ہے کہ محمد دا ادنا غلام۔ اس واسطے میرے دوستو میرا نبی امی بن کے آیا، امی ہون دی شان یہ ہے کہ کل کائنات نو پڑھا رہا، قرآن عطا فرما رہا، اور قیامت تک اللہ دے دین دا علم بلند فرما رہا، لیکن خود امی ہے۔ اس واسطے امتی دا امی ہونا ہو رہے، نبی دا امی ہونا ہو رہے۔ میرے دوستو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا امی ہون دی شان ویکھو کہ خود امی نے، لیکن جیڑا بھی قدمہ چاندہ دنیا دا امام بن کے جا، ارے فاروق اعظم آوے عدالت دا تاجدار بن کے جاوے، صدیق اکبر آوے صداقت دا تاجدار بن کے جاوے، ارے عثمان غنی آوے سخاوت دا علم بردار بن کے جاوے، حیدر کرار آوے شجاعت دا تاجدار بن کے جاوے، بلال حبشی آوے دنیا دا امام بن کے جاوے۔ خود امی ہے جیڑا آ رہا قدمہ دنیا دا امام بن کے جا رہا، تے جدے قدمہ بیٹھن والے امام نے وہ خود کس شان دا مالک ہوئے گا۔ اس واسطے میرے دوستوں میں عرض کر رہا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی شان پاک سیدنا ابو ہریرہ کون نے ساری عمر بلیاں نال کھیڑ دے رہے، عمر دے آخری 8 سال، کتنے؟ آخری 8 سال میرے نبی دی معیت ملی، میرے نبی دی رفاقت نصیب ہوئی، اور انہاں 8 سالاں دے اندر او جڑا ساری زندگی بلیاں نال کھیڑن والا ان پڑھ رہے، لیکن جس ٹائم نبی دے قدماں دے نال لگ جاندہ شیخ الحدیث بن جاندہ، شیخ الحدیث آندہ پیو بن جاندہ۔ تو میں دسو خود تا نبی امی ہے۔ سیدنا ابو ہریرہ میرے پاک نبی دا دربار نبوت سجا ہویا، نبی دے صحابہ روشن جگمگ ہدایت دے روشن ستارے، نبی فرماوے اصحابی کن نجوم ان اقتدیتم اہتدیتم، اوے لوگو انہاں اون چران والا نہ ویکھنا، انہاں بلیاں دے نال کھیڑن والا نہ ویکھنا، انہاں بھیڑ بکریاں چران والا چرواہوا نہ جاننا، فرمایا او انہاں دا پہلے سی، لیکن ہون اے لگ میرے نال گین، ہون اے کون نے؟ فرمایا اے ہون سارے دنیا دے امام، اصحابی کن نجوم، میرے تمام صحابہ صدیق اکبر تو لے کے سلمان بابے تک 1,40,000 دا جیڑا اے ٹولا میرے غلاماں دا، فرمایا اے سارے دے سارے ہدایت دے روشن ستارے نے، ان اقتدیتم اہتدیتم، انہاں چو جدہ بھی دامن پھڑ لوگے لنگ پار جو۔ خود امی نے، لیکن جڑا آ رہا امام بن کے جا رہا۔ الصلاۃ والسلام علیکہ۔
سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ برگاہ رسالت آپ صلی اللہ علیہ وسلم دی حضور حاضر، محفل سجی ہوئی ہے، صحابہ ہدایت دے روشن ستارے تشریف فرما اور انہاں دے اندر ماہ مبین بھی جلوہ فگن۔ اچانک سیدنا ابو ہریرہ اٹھے ہیں، عرض کہتے ہیں یا رسول اللہ اگر اجازت ہوئے تو ایک عرض کرنی ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا ابو ہریرہ بول۔ عرض کی تھی یا رسول اللہ صبح و شام تیرے کوچے میں ڈیرہ لگایا ہویا، لیکن تیریاں گلاں صبح تو لے کے شام تک سننا کریمہ کچھ یاد رہ جانیاں کچھ بھول جانیاں۔ میرے نبی فرمایا پھر ابو ہریرہ کی چاہنا؟ عرض کی تھی یا رسول اللہ چاہنا ایک گل بھی ادھر ادھر نہ ہوئے جو تو بولیں ٹھاکت تھے جم جاوے۔ کریمہ تیری تمام گلاں دا خزانہ میرے اندر دفن ہو جاوے، ایک خزانہ مینوں مل جاوے دائیں بائیں نہ جاوے میں بھلا نہیں۔ اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا ابو ہریرہ اے نسیان دا بھی کوئی علاج ہوندا، تیری بھول دا بھی کوئی علاج ہے، لیکن ابو ہریرہ نو بھی پتا بھائی کوئی سائنسدان ہوئے گا سائنس دی گل کرے گا، ڈاکٹر ہوئے گا ڈاکٹر دی گل کرے گا، طبیب طب دی گل کرے گا، حکیم حکمت دی گل کرے گا، لیکن اے نبی تو او نبی ہے جس نو کل خدائی دا مالک و مختار رب بنا کے بھیجا۔ عرض کی تھی یا رسول اللہ میں چاہنا تیری احادیث کا خزانہ میرے اندر موزن رہے، کوئی گل میں بھلا نہیں۔ میرے نبی بھی یہ نہیں فرمایا ابو ہریرہ جا کے بادام کھا تیرا دماغ حافظہ تیز ہوئے، کلونجی کھا تیرا حافظہ تیز ہوئے، شہد کھا تیرا حافظہ تیز ہوئے، کیونکہ ابو ہریرہ نے پتا جدے اگے بول رہے ہیں کل کائنات دی شفا بن کے آیا، اور نبی رحمت بھی بن کے آیا، اور رب دا کرم بھی بن کے آیا، رب دا فضل بھی بن کے آیا، رب دی ربوبیت دی پہچان بھی بن کے آیا، وہ حق دا جلوہ بن کے آیا۔ تو میرے نبی یہ نہیں فرمایا ابو ہریرہ علاج کرا، فرمایا ابو ہریرہ عرض کی تھی حکم یا رسول اللہ، فرمایا ابسط رداءک، اپنی ذرا چادر پھیلانا۔ ابو ہریرہ دیر نہیں لگائی، حالانکہ کوئی ہوندا کہندا یا رسول اللہ حافظے دا چادر نہ کی تعلق میں پھیلاواں بھائی وچ کوئی تساں لنگر ڈالنا ہے، لیکن ابو ہریرہ نو پتا دین والا دے رہا میں تا اپنا دامن پھیلا رہا۔ چادر پھیلائی، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فَبَزَكَ فِيهِ رسول اللہ، میرے نبی اپنا لعاب دہنا دی چادر تا پڑیا، میرے نبی فرمایا ابو ہریرہ اس لعاب سینے تے بھی مل لے، اپنی پیشانی تے بھی مل لے۔ اور سیدنا ابو ہریرہ جس ٹائم اپنے حافظے دی کمی دا سوال کیتا تو میرے پاک نبی عطا کی فرمایا لعاب دہن، اور وہ اقرار والے سن، انکار والے، وہ منن والے سن، وہ غدار نہیں سن، وہ تو بد نصیب سی، اپنی اکھاں نہ ویکھن والا کوئی ابو جہل بن گیا، کوئی ابو لہب بن گیا، لیکن خوش نصیب بھی تے ویکھو کوئی صداقت دا تاجدار بن گیا، کوئی بلال حبشی امام بن گیا۔ میرے دوستو سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ذرا بھی دیر نہ لگائی، اپنی چادر اٹھایا، میرے پاک نبی دے لعاب دہنو اپنے سینے دے نال بھی لگایا، انہاں نورانی ذریعہ نو اپنی پیشانی دے نال بھی لگایا، جس ٹائم لگا کے چادر نو پچھے ہٹایا، میرے پاک نبی فرمایا ابو ہریرہ ہون بول۔ علاج ویکھو، ڈاکٹر نہیں با علاج کیتا 6 مہینے بعد ٹنگ جڑے گی، 6 مہینے بعد بینائی
تیری واپس آئے گی نا اے او شفا میرے نبی دی کی جڑی فوراً مل رہی ہے انہوں خدائی جلوائے حق کہنے میرے نبی فرمایا ابو ہریرہ ہون بول عرض کی تھی یا رسول اللہ آج تک جتنی حدیثاں تہاڑے کو سڑیاں کریمہ ایویں لگدا ساریاں حدیثاں منو ہون یاد ہو گئی اور ابو ہریرہ جڑی ساری زندگی بلیاں نال کھیڑیں دنیا تو جا رہے سن تو شیخ المحدثین بن کے جا رہے سن محدثین دے پیو بن کے جا رہے سن ہے نن پڑھ لیکن نبی دے قدمہ نہ لگ جانے تو شیخ المحدثین بن جا میرے دوستو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما سیدنا حضرت عبداللہ ابن عباس میرے نبی دے چچا زاد بھائی چھوٹی عمر میرے پاک نبی تشریف فرما حضرت عبداللہ ابن عباس دوڑ دے ہوئے کدی میرے پاک نبی دے سامنے تو گزر جانے کدی پچھو گزر دینے کدی دائیں تو بھاگ کے نکل دین کدی بائیں تو دوڑ کے نکل دین میرا نبی ویکھ رہا نبی مسکرار اچانک دریائے رحمت جوش وچ آیا میرے پاک نبی اپنے چچا زاد بھائی حضرت عبداللہ ابن عباس نو پکڑیا گودی وچ بٹھایا پیار فرمایا اور رب دے حضور اپنے دست نبوت نو جو اٹھایا عرض کی تھی اللہم علمہ الکتاب والحکمت یا اللہ میرے اس بھائی عبداللہ ابن عباس نو علم و حکمت دے خزانے عطا فرما او حضرت عبداللہ ابن عباس او پھر جس ٹائم دنیا تو جا رہے نے رئیس المفسرین بن کے جا رہے ارے خود نبی امی ہے لیکن عطاواں دی بارش جس تے کر دا او دنیا دا کوئی محدثین دا شیخ بن جاندہ کوئی مفسرین دا امام بن جاندہ اور تے اور میرے دوستو حضرت عبداللہ بن مسعود ابو جہل دیاں بھیڑ بکریاں چراونوا اسی طرح عمر گزر رہی ہے لیکن میرے پاک نبی دے حضور جس ٹائم آندے نے علم دی گٹھری دی شان پا جان میرے نبی فرمائے علم دی گٹھری ہے علمی تحقیقی شخصیت حضرت عبداللہ ابن مسعود ان پڑھ ساری عمر بھیڑ بکریاں چاریاں لیکن میرے پاک نبی اور پھر ایسی شان کہ سیدنا امام اعظم ابو حنیفہ انہاں دے استاداں دے بھی استاد اور امام اعظم ابو حنیفہ آپ انہاں دے شاگرداں دے شاگرد ارے جیڑا شاگرداں دا شاگرد امامہ دا اعظم ہووے او دے استاد دی شان دا کی حال ہووے گا تا استاد عبداللہ ابن مسعود دی اگر اے شان ہے تے جس کونین دے والی علم عطا فرمایا او دے علم دی شان پھر کی ہووے گی اس واسطے میرے دوستو دائیں بائیں انہاں دیا نمازاں نو ویکھ کے بھول نہ جان انہاں دے جبیاں نو ویکھ کے رول نہ جانو انہاں دی تسبیحاں دی کنڈیاں وچ پھس نہ جانا ارے نگاہ اٹھانا مدینے دے ول لگانا ادھروں صدا ایو آ رہی ہوئے گی عارفاں دا بادشاہ اپنی زبان عشق کو بولدا ہویا نظر آ رہا ہوئے گا زبانی کلمہ ہر کوئی پڑھدا دل دا پڑھدا کوئی ہو کلمہ دل دا جتھے پڑھیے اتھے جیبے ملے نا
ڈھوئی ہو دل دا کلمہ عاشق پڑھ دے، دل دا کلمہ عاشق پڑھ دے کی جانن یار ہوئی ہو۔ اس واسطے انہاں دے کلمے دا کوئی اعتبار نہیں، انہاں کلمہ زبانی پڑھیا، دل دا کلمہ سنیاں پڑھیا۔ اس واسطے میرے دوستوں میں عرض کر رہا ہوں، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم امی، لیکن شان ویکھو جیڑا آریا نبی رنگ لاریا، عطاواں دی بارش برساریا، دنیا دا امام بنا کے بھجواریا۔ اور یاد رکھو جیڑا اللہ دا نبی ہوندا اللہ دی کل خدائی دے علوم بھی جاندہ، ہر مخلوق دی زبان بولی بھی جان۔ حضرت یوسف علیہ السلام جس ٹائم بے گناہ قید ہو گئے، 12 سال بے گناہی دی قید بھی گزارے، کتنے 12 سال بعد بادشاہ نو گواہیاں ملیاں، شہادتاں ملیاں، جنوں 12 سال میں ڈکیا ہویا، وہ تو ہے ہی بے گناہ، شرمندہ ہوئے اور اپنے خاص لوگانوں شاہی سواری دے کے بھیجیا کہ جا کے معافی بھی منگنا، ادب دنال شاہی سواری تے سوار کرا کے میرے تخت لیا۔ اور حضرت یوسف علیہ السلام نو جس ٹائم شاہی ارکارے شاہی سواری تے ادب و احترام دنال لائے تے حضرت یوسف علیہ السلام عربی وچ سلام فرمایا۔ بادشاہ کیا ایکڑی زبان ہے؟ حالانکہ بادشاہ جڑا مصر دا سی 70 زبانہ جاندا سی، کتنیاں 70 زبانہ جاندا سی۔ کہنے لگا ایکڑی زبان ہے؟ فرمایا اے میرے باپ حضرت اسماعیل علیہ السلام۔ اس بعد آپ دعا منگی، یا اللہ مصر دے تخت نو سلامت رکھ، عوام نو سلامت رکھ۔ بادشاہ کہنے لگا ایکڑی زبان ہے، ایکڑی بولی ہے؟ آپ فرمائے اے عبرانی بولی ہے، میرے باپ حضرت یعقوب علیہ السلام دی بولی ہے۔ پھر آپ اسی طرح جس ٹائم گفت و شنید فرمائی مختلف زبانہ دے اندر، حتیٰ کہ مفسرین کرام فرمائنے بادشاہ بھی اپنی جڑی 70 زبانہ جاندہ سی، انہاں 70 زبانہ دنال حضرت یوسف علیہ السلام دنال کلام کیتا، ہر زبان وچ اللہ دے نبی اسی زبان وچ جواب دیتا۔ پتہ چلیا جڑا اللہ دا نبی ہوندا ہر زبان جاندہ ہوندا، ہر زبان دا اسنو علم ہوندا۔ اگر یوسف دی شان ہے تو پھر محمد عربی دی کی شان ہوگی۔ میرے دوستو حضرت سلیمان علیہ السلام لشکر دے نال جو 3 میل دور پہاڑی تے چیونٹیاں دی قطار جا رہی، اللہ دے نبی چیونٹی دی آواز سنی، اللہ دا قرآن گواہ، اللہ دے قرآن دے اندر موجود 3 میل تو اللہ دا نبی چیونٹی دی آواز سماعت فرما رہے۔ توڑے چو کسی چونٹی ہاتھ میں پھاڑ کے بھی دی آواز سنی، لیکن نبی 3 میل تے او دی بولی بھی سمجھ گیا، او دی آواز بھی۔ تو پھر کوئی آکھے نبی
کہ نبی 3 میل تے ہووے اور چونٹی دی صدا اللہ دا نبی سن لیندا. اے سلیمان علیہ السلام، اگر تہاڈی یہ شان ہے تو میرا نبی تو پھر میرا نبی ہے. میرے دوستو، اللہ دے سارے نبی شان والے، لیکن میرے پاک نبی دی شان ویکھو. میرے نبی دا دربار سجا ہویا، رومی بھی آ رہے، فارسی بھی آ رہے، شامی بھی آ رہے. بنایا. میرے دوستو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جس ٹائم دوسرے ملکان دے اندر اسلام دی تبلیغ واسطے اعلان فرمایا، کون کون مبلغ بن کے اسلام دی تبلیغ واسطے جاوے گا. 40 صحابہ تیار ہوئے، یا رسول اللہ سی جاواں گے. جس ٹائم 40 صحابہ دی جماعت تیار ہو گئی، مختلف دور دراز ملکان دے اندر تبلیغ اسلام دے واسطے جان واسطے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، او میرے صحابہ، فلاں ملک دی بولی فلاں، فلاں ملک دی زبان فلاں، تسی تے اتھے رہندے ہو، عربی بول دے ہو، کیا تہانوں انہاں دی زبان آندی ہے؟ کیا انہاں دی بولی آندی ہے؟ اتھے جا کے کس طرح اسلام دی تبلیغ کرو گے؟ سب دیاں پیشانیاں جھکیاں ہویاں نے. میرے پاک نبی فرمایا، نا میرے صحابہ، گھبراؤ نہیں، اج رات گھر نہ جانا، میری مسجد نبوی دے اندر قیام کرنا، رات نو مسجد نبوی دے فرش تے سونا. ان 40 صحابہ جڑے تبلیغ واسطے دوسرے ملکاں نو جانا چاہنے، میرے پاک نبی دا حکم پا کے عشاء دی نماز پڑھ کے اپنے ذکر اذکار تو بعد مسجد نبوی دے فرش تے لیٹ گئے نے. صبح نماز دا ویلا ہویا، وضو کر کے نبی دے پچھے نماز ادا کی تھی. نماز ادا کرن تو بعد جس ٹائم میرے پاک نبی سلام پھیریا، صحابہ نو فرمایا، او مبلغ کدھر نے؟ او جڑے تبلیغ کرن والے 40 میرے صحابہ دی جماعت اکٹھی ہوئی ہے، او کدھر نے؟ 40 صحابہ اپنی اپنی جگہ تک کھڑے ہو گئے. میرے پاک نبی فرمایا، بولو. جس ٹائم نبی دا اشارہ ملیا، ہون کوئی رومی زبان بول رہا، کوئی فارسی بول رہا، کوئی عبرانی بول رہا، کوئی شامی زبان بول رہا. جس ملک دے اندر جس صحابی جانا اوہی بولی بول رہا، نبی بلوا رہا. ارے غور کرو، جس نبی دے حکم پاک تے مسجد نبوی دے فرش تے سون والے صحابہ نو جس ملک دے اندر جس صحابی جانا، اس ملک دی بولی نبی عطا فرما رہا. پھر غور کرو، خود نبی دی علم دی شان کی ہو. حالانکہ میرا نبی امی، لیکن جیڑا بھی آوے جولیاں علم دیاں بھر بھر کے جاوے. اور تا اور میرا نبی اعلان فرماوے، انا مدینۃ العلم وعلی بابہا. او لوگوں سن لو، میں کتاب نہ پڑھی ہے نہ قلم اٹھایا، لیکن رب مینوں شہر علم دا راہی بنایا، پاسبان نبی نو بنایا. فرمایا میں علم دا شہر ہاں، ادھا دروازہ علی ہے. اور علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ بیٹھے نے.
تو آپ کسی پوچھیا رب نو ویکھیا فرمایا علی اس وقت تک سجدے تو سر نہیں اٹھائندا جتنے تک اپنے رب نو نہیں ویکھیا۔ ایک دن بیٹھ کے ممبر پاک تے مسجد نبوی دے اندر میرے پاک نبی جو اعلان فرمایا سی آج پوچھو میرے کول کوئی پوچھنا چاہتے ایک اٹھا یا رسول اللہ میرا پیو کیڑا فرمایا فلاں تیرا پیو ہے۔ صحابی نو یقین سی گیا ماؤ کول بس تو میں نو پیو ہور دستی ہے تو میرا پیو تو نبی دس ہے وہ ہے تو غلط دستی ہے نبی غلط دس ہے۔ اوہ ممبر علی المرتضیٰ بیٹھے فرمایا سلونی اما شیطان پوچھو میرے کو کی پوچھ دے۔ ایک کھڑا ہویا عرض کردہ علی آسمان دا راہ بھی کچھ جان دے ہو فرمایا علی زمین دے راہواں تو زیادہ آسمان دے راہواں دا علم بھی رکھتا۔ یا علی کرم یا سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم کو لوگ آخر کار پوچھ دیں اے علی اتنا علم کدھروں آیا؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لوگو جس وقت میں اپنے ہتھاں دے نال اپنے پاک نبی نو غسل دیتا اور جس وقت آپ دے وجود منور تے کپڑا مس کر کے جس ٹائم آپ نو کفن دیتا گیا میں دیکھا کہ آپ دی پلکاں تے پانی دی قطرات میں بے ادبی سمجھی کہ میں کپڑے نہ صاف کرا میں جھک گیا انہاں قطریاں نو چوس لیا فرمایا لوگو او دن اور آج دا دن جس دن میں نبی دے چشمان مبارک دی پلکاں تے رل دے ہوئے انہاں پانی دی قطریاں نو چوسیا علم دا سمندر میرے اندر ٹھاٹھا مارا۔ ارے جس نبی دے قطرے چوسن دے نال علی دے اندر علم دا سمندر موجزن ہو جاندہ اس نبی دے اپنے علم دی کی شان ہوئے گی۔ اس واسطے میرے دوست ہمیشہ عشق منگیا کرو صرف ایمان دی گل نہ کرے کیونکہ عارفان دے بادشاہ تھے گل سمجھا دی اے جڑے صبح شام تبلیغاں تے چلے ہوئے بس ایمان ایمان دی گلاں لیکن عشق دی خبر کوئی نہیں کیونکہ عشق دے چھلے نمبر لے گئے۔ عارفان دے بادشاہ حقیقت کھول دیتی فرمایا ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی منگن ایمان شرماؤن عشق کو دل نو غیرت ہوئی اور جس منزل نو عشق پہنچاوے ایمانو خبر نہ کائی ہو میرا عشق سلامت رکھی باہو میرا عشق سلامت رکھی باہو ایمانو دیاں
دروئی میرے دوستو آخری گل کر کے میں ختم کر کیونکہ وقت کافی ہو گیا میں چاہنا ہوں اپنی خوشیاں بھی گھر دوبارہ کرن اے ذکر پاک دی برکتاں دے نال انشاءاللہ انہاں دی بچے دی زندگی دے اندر اللہ دی انوار دیاں روشنیاں پھیلن انشاءاللہ اتھے بیٹھن والیاں دی زندگی دے اندر بھی اور آئندہ اپنے بچیاں دی شادی دے وقت دے اندر ایک خواہش رکھن والے کہ میرے بیٹی دی بھی شادی ہوئے گی میں نبی دے ذکر دی محفل سجاواں گا انشاءاللہ بہاراں دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی استقبال کرن گی میرے دوستو آخری گل کر کے مکا رہے ہیں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم معراج شریف تشریف لے حضرت موسیٰ علیہ السلام دے کو لوگ گزر ہوئے حضرت موسیٰ علیہ السلام دے نال جس سے ملاقات ہوئی عرض کی تھی یا حبیب اللہ میں سنیا تساں فرمایا کہ جڑی تہاڑی امت دی علماء امتی کل انبیاء بنی اسرائیل تہاڑی زبان نبوت جو آیا کریمہ کہ آپ دی جڑی امت دی علماء نے وہ بنی اسرائیل دی نبیان دی طرح یا رسول اللہ یا حبیب اللہ ذرا وضاحت فرما او کیڑے تہاڈی امت دی علماء جڑے بنی اسرائیل دی نبیان دی طرح انہاں علماء چو کچھ مینوں بھی مشاہدہ کرو ہن میرے پاک نبی رکن والے کلیم اللہ رکن والے حبیب اللہ گفتگو حبیب دی کلیم دے نال ہو رہی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا ہلا آن والا آوے گا مدرسے میں داخلہ لوے گا قرآن پڑھے گا حدیث پڑھے گا پھر میں اس نو بلاواں گا نا میرے پاک نبی دی شان تے میں قربان جاواں عالمی ارواح تے نظر جو ڈالی نگاہ جو پڑی امام غزالی دی ذات نظر فرمایا تو آ جا امام غزالی دی روح انسانی شکل دے اندر متشکل ہو کے میرے پاک نبی دے قدمہ دے اندر ہاتھ باندھ کے حاضر ہو کے فرمایا موسیٰ اے میری امت دا عالم ہے اے انہاں بعض علماء چوئے کہ جنہاں دے کم بنی اسرائیل دے نبیان دی طرح ہوئے اے اسی طرح کرن گے جس طرح پچھلی امتاں دے نبی کر دے رہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا اے فرمان سن کے موسیٰ علیہ السلام امام غزالی نو مخاطب کیتا عرض کیتی یا رسول اللہ اگر اجازت ہوئے میں ایک دو سوال غزالی کو پوچھ لوں میرے پاک نبی فرمایا کلیم اللہ تہاڈی موج جو چاہو پوچھو ارے امام غزالی حالاں پیدا بھی نہیں ہو حالاں قرآن بھی پڑھنا حالاں فقہ بھی پڑھنی حدیث بھی حالاں پڑھنی لیکن نبی فرما رہے پوچھ لو جو پوچھنا پتا چلیا میرے نبی نگاہ فرما کے علم لدنی دی خزانے عطا فرما دے
یا رسول یا رسول یا رسول یا رسول بیک یا رسول بیک یا رسول یا رسول بیک یا رسول بیک یا رسول. حضرت موسیٰ علیہ السلام فرمایا اے غزالی حبیب اللہ فرما رہے ہیں تو انہاں علماء جو ہیں جنہاں دے کم پچھلی امتاں دے اندر جڑے نبی کر دے رہے ہیں انہاں دے کم دے مشابہ تیرا فرض تیری ڈیوٹی نبیاں دی طرح. میں ذرا تیرے کو ایک سوال پوچھنا چاہنا. عرض کی تھی کلیم اللہ پوچھو. پتا چلیا میرے پاک نگی نگاہ ڈال کے امام غزالی نو موسیٰ علیہ السلام دے سوال دے جواب پہلے ہی ارشاد فرما. ارے نبی خود امی ہے لیکن نگاہ پاک کے علم دے خزانے عطا فرما دینا. ارے جڑا اللہ دنیا وچ آئے نہیں ہلا عالم ارواح وچ ہے نبی اتھے عطا فرما سکتا تو جڑے سامنے بیٹھے انہوں نے کیوں نہیں عطا فرما. امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ کو حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ سوال فرمایا اے غزالی منو دس تیرا نا کی. عرض کی تھی یا کلیم اللہ میرا نام محمد ابن محمد ابن محمد. امام غزالی دا جواب سن کے کلیم اللہ جلال وچار. اور جس وقت امام غزالی جواب دین لگے نا عرض کی تھی یا رسول اللہ اگر اجازت ہوئے تو میں عرض کراں. میرے نبی فرمایا غزالی ذرا خیال نہ یہ کلیم اللہ نہیں یہ اونے کہ اگر تھوڑی جی دیر واسے کوئی غلطی اگر ملک الموت بھی کرے تماچا مار کے آگ پھوڑ دے. بڑے رب دے لاڈلے پیغمبرن ذرا خیال نہ. جس ٹائم عرض کیتا محمد ابن محمد موسیٰ علیہ السلام جلال وچ آگے فرمایا میں تیرا نام پوچھا تو پیو دا بھی تے دادے دا بھی نال ہی دس رہا میں تو صرف تیرا نام پوچھا. امام غزالی نگاہ اٹھائی عرض کی تھی یا رسول اللہ اگر اجازت ہوئے تو میں کلیم اللہ نے اس کا جواب عرض کرا. میرے نبی فرمایا غزالی ذرا خیال نہ. اور امام غزالی عرض کر دیں کلیم اللہ تو سا میرا نام پوچھیا میں اپنا بھی دسیا پیو دا بھی دسیا دادے دا بھی دسیا تو میری گل تے تسی ناراض ہو گئے ہو لیکن تہاڈے کول بھی تے رب ایو پوچھیا سی ما تل کا بے یمین کا یا موسیٰ اے موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے تے تسی اتنا ہی کہہ دیں نا ہی یا عصا یا اے سوٹا میرے ہاتھ دے اندر تے گل تے مکمل ہو گیا ہے. تساں کیا اتوقع علیہا یا اللہ میں ادنا ٹیک لینا واہش بہا علی غانمی ادھے واسے بکریاں واسے تو پتر بھی درختاں دو ڈھینا والی فیہا مہارے بوکھرا ادھے کل اور بھی بڑے میں فائدے حاصل کرداں تے یا کلیم اللہ رب تے توڑی کو پوچھا صرف ڈنڈے دا تو سا ڈنڈے دے فائدے بھی بیان کرنے شروع کر دیتے. میرے دوستو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرماؤ حضرت کلیم اللہ علیہ السلام نو جس ٹائم امام غزالی رحمت اللہ تعالی علیہ جس ٹائم جواب عرض کی تھی کلیم اللہ فرمینین جس ٹائم میرے رب میرے نال کلام فرمایا اے غزالی سن رب تے پوچھا سی موسیٰ تیرے ہاتھ دے اندر ڈنڈا تیرے ہاتھ دے اندر کیے میں جواب اتنا دیندہ یا لائے ڈنڈا جواب مکمل ہو جاندہ سی لیکن غزالی رب دے کلام نو سن کے میں نو اتنا لطف آ رہا سی میں چاہندہ سائی حسین گڑیاں طویل ہو جان اس واسے ڈنڈے دے اگو گلہ شروع کر دی.
موضوع ਵਧਾ ਰੱਖਿਆ, ਗੱਲ ਨੂੰ ਲੰਬਾ ਕਰ ਰੱਖਿਆ ਤਾकि اللہ دے نال ایک کلام ذرا لمبا ہو جائے. فرمایا میں تے اس واسطے کیتا لیکن غزالی تو کیوں لمبا جواب دیتا. عرض کی تھی امام غزالی عرض کا دین یا کلیم اللہ آپ نو رب دے کلام دا شرح ملیا, آپ رب دے کلام دا لطف پا رہے سو, لیکن مینو ویکھو ایک پاسے حبیب اللہ نے ایک پاسے کلیم اللہ نے. میں کدی ادھر ویکھ دا کدی ادھر ویکھ دا, میں بھی چاہنا اے وقت طویل ہو جاوے, میں کدی ادھر ویکھ دا جاواں کدی ادھر ویکھ دا جاواں. ارے میرے اس واسطے میرے دوستو میں عرض کر رہا سا میرے نبی نو اللہ امی بنا, اور نبی کون ہے؟ فرمایا باقی مخلوق کو لو پڑھ دیں, نبی نو اللہ خود پڑھیں گا. اور رب تعالیٰ اس گل نو واضح فرما دیتا, فرمایا الرحمن علم القرآن. فرمایا لوگو رحمان ہوئے جس قرآن اپنے بندے نو خود پڑھائے. خالق الانسان جس انسان نو بنایا, جانے کائنات نو بنایا. اور آگے فرمایا علمہ البیان, اور اللہ اپنے پورے قرآن دا علم اپنے حبیب نو عطا فرمایا. اس واسطے میرے دوستو یاد رکھو, لوگ کہنے نبی ساڑھے جیسا, ارے تو تے مدرسے جاویں پتہ نہیں مدرسے دا استاد کیسا, مدرسے دی قالین کیسی ہے, مدرسے دی دیواراں پتہ نہیں کس حرام دے چندے دے نال بڑیان, پتہ نہیں پاکیزہ مال دے نال بڑیان, نہ تینوں کتاباں دا پتہ اے تو حلال دے پیسیاں دے نال خریدیان, نہ تینوں پتہ تینوں تعلیم دین والا حلالی ہے یا حرامی ہے. ارے سارے عیب انساناں دے اندر داخل مدرسیاں دے اندر مل سکدے نے, کیونکہ مخلوق عیب والی نقص والی, لیکن نبی نو مخلوق نہیں, نبی نو خود خالق پڑھیندا, کیونکہ رب دی غیرت نو گوارا نہیں نمائندہ میرا ہووے شاگرد کسی اور دا ہو. اس واسطے نبی دی امید یا رسول اللہ زندہ اس واسطے میرے دوستو موضوع بڑا طویل لیکن میں گل ختم کر رہا. یاد رکھنا ہمیشہ اپنے دل و دماغ دیاں کھڑکیاں نو کھول کے رکھنا, جیڑا عالم تہانوں نبی دی شان دسے او دے پیچھے لگ جا. تے جیڑا آکھے بس قرآن ہے, بس نماز ہے, بس اعمال ہے, بس جو کرو گے اوہی بھگتو گے, سمجھ لو جیڑا نبی دی گل نہیں کریا ادا نہ نبی دے دین نال تعلق ہے, نہ نبی دے قرآن دے نال تعلق ہے, نبی نال پیار ہے, اسانوں بھی ادا اقرار ہے. اور جس نو نبی دے نال سچا پیار ہے رب دا یار ہے, دعا جہانی اس وفادار دا بیڑا, کیونکہ جو ان کے غلام ہو گئے, جو ان کے غلام ہو گئے, جو ان کے غلام ہو گئے, وہ دویں جہانی امام ہو گئے, وہ دویں جہانی امام ہو گئے.
اور جو ان کی گلی کے فقیر ہو گئے، اور جو ان کی گلی کے فقیر ہو گئے، وہ دویں جہانی امیر ہو گئے، وہ دویں جہانی امیر ہو گئے۔ اللہ تہاڑی میری حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ قاری فیصل کے نعرے لبیک لبیک چپ ہے۔ سلام مصطفیٰ